Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. عزادار حسین، عزادار حسین، عزادار حسین، عزادار حسین، عزادار حسین، عزادار حسین۔ بندے چوکھے ہون، انہاں 14 دا کوئی تعلق نہیں۔ شعور ہووے، جتھے بھی عقل ہے نا، اتھے حسین ہے۔ سلامت رہو نا جی، جتھے عقل ہے۔ ہن میں، تسی جنے ہو، 10 ہو، 12 ہو، 14 ہو، 15 ہو، میں سید ہاں، تہاڈا مہمان ہاں، ٹھیک ہے جی۔ انج میری حیثیت ایتھے جاروب کش آلی ہے بارگاہ چ۔ میں تہانوں مولا علی بادشاہ شہنشاہ دے کچھ فضائل سنانا چاہنا واں۔ اگر تہاڈا دل ہووے تے کوئی اینج دی صلوات پڑھو، میرے منہ چ جملہ سوکھا نکل جائے گا۔ اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ وکفی وسلام علی محمد المصطفی واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین، ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم ہذا و الی یوم الدین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجد عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی، بعلی، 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 بعلی۔ نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فقال اللہ تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید، بسم اللہ الرحمن الرحیم، ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ ایک واری پھر صلوات پڑھ لیجیے ذرا۔ موبائل فون تے ایک ہوندی ہے سٹاپ واچ، او میں چلا کے تے جیب چ پا لئی ہے، 35 یا 40 منٹ میں پڑھنا ہے۔ تے چنگا تے ہے جے بابا گلشن شاہ وی آ کے وچ بہہ جائے، چار پنج بندے کٹھے کریے تاں کلا گلشن شاہ بندا ہے۔ مولا اینوں زندگی، صحت و سلامتی عطا فرمائے۔ تے پنجاں بندیاں دی تھاویں تے بابا گلشن شاہ وچ بہوے گا نا جی، ایتھے میرے نیڑے آؤ پیر گلشن شاہ جی، انج نہیں۔ میں نا جی دل کرے تے میں تینوں اٹھن دینا، ایتھے آ جاؤ، ایتھے پھر آ جاؤ۔ ایتھوں پھر انج نکل جایا جے نا، کی ہو گیا جی، گھبرا کیوں گئے؟ ہیں جی، قرآن مقدس وچ خالق دا فرمان ہے، بے شک صفا اور مروہ ہیں اللہ کی عزت کے نشانوں میں سے نشان۔ سلامت رہو۔ تھوڑی ساری اے اگوں آ او کردے رہوے، اج میرے منہ چ جملے سوکھے نکلدے رہن گے۔ ہاں جی، او جیہڑے اسی ہے نا، جیہڑے رل کھل کے خطیب بننے آں، سانوں اگوں بولو تے تاں جملہ ثقلین شاہ جی منہ چوں نکلدا ہے۔ ہیں جی، دراصل بندہ بغیر مجمع توں ہی 2، 2.5 گھنٹے پڑھ جاندا ہے۔ سانوں چونکہ عادت پے گئی ہوندی، تسی اگوں بولدے ہو، سر ہلاندے ہو، زبان، تاں پھر اسی پڑھنے آں۔ خالق فرما رہیا، بے شک، ان، بے شک، الصفا، صفا ایک پہاڑی دا ناں ہے، والمروۃ، اور مروہ، یہ ہیں اللہ کی عزت کے نشانوں میں سے نشان۔ جدوں میں سن 2011 چ گیا نا، جیہڑے نوجوان بچے بیٹھے ہو، میں اتھے جیہڑے سعی کر لئی نا، بھج لیا، تے میں پھر پیر صاحب پچھیا اتھے کھلو کے، جیہڑے علماء نال سن، میں کہیا، یار، ایتھے کی ہویا؟ مر چلے آں بھج بھج کے۔ ہیں جی، اتھے اتے نا انہاں بتیاں لائیاں نیں کہ ایتھے تیز دوڑیا جے، ایتھے مٹھے دوڑیا جے۔ انہاں کہیا جی، نبی دی ماں سی، ناں اوہدا ہاجرہ سی، نبی دی خاطر دوڑی ہے۔ توجہ ہے جے؟ نبی دی ماں ہے، نبی دی زوجہ ہے، نبی علیہ السلام دی خاطر دوڑی ہے۔ اللہ پیا آہندا، جتھے جتھے بی بی تیز ٹری ہے، اتھے تیز ٹرنا دین ہے، جتھے او آہستہ ہوئی ہے، اتھے آہستہ دین ہے۔ توجہ ہے جے؟ جتھے نبی دی ماں آہستہ ہوئی ہے، اتھے آہستہ ہونا ہے۔ جتھے نبی دی ماں تیز ہوئی ہے، اتھے تیز ہونا ہے۔ جتھے نبی دی ماں آہستہ ٹری ہے، جیہڑا اتھے تیز ہو جائے، اوہدے تے لعنت پے جاندی ہے۔ مولا تہانوں سلامت رکھے۔ میں گل بڑی بریک کر رہیا، خدا دا واسطہ جے، گل سمجھیا جے۔ میں 14 بادشاہاں دی رضا واسطے پڑھنا پیا، تے بھائی ہے میرا گلشن عباس، کوٹلی سید امیر، میں جڈا وی وڈا خطیب بن جانا جی۔ قدوں تے خیر میں اگے ہی وڈا ساں، تے خطابت والا وی کم میرا ہن ٹھیک ہو گیا۔ ایتھے میں جڈا وڈا پاکستان خطیب بن جانا، کوٹلی سید امیر میرے واسطے انج ہے جویں میرا اپنا گھر جکالیاں ہے۔ اوہدی وجہ، میں بابا دستار شاہ، میں مسجد کرانی چھڈ گئے ہن، کراندے ہو؟ بابا دستار شاہ میرا نکیاں ہوندیاں دا یار ہے۔ ہیں جی، پیر ثقلین شاہ، بابا گلشن شاہ، مینوں کوئی نہیں سی پڑھاندا تے اودوں مینوں کوٹلی سید امیر آلیاں پڑھانا شروع کیتا ہے تے میرے نال محبت وی کیتی ہے، مینوں لنگر وی کھوایا ہے، میری عزت وی کیتی ہے، راتی رکھیا وی ہے۔ اسی گجرات دے سید یار بدلنا تے پیو بدلنا اکو جڈا گناہ سمجھنے آں۔ اسی یار نہیں بدلدے، دوست نہیں بدلدے، وفا روز روز نہیں بدلدے۔ ایہہ سرزمین ہی ایسی ہے جس نال مینوں محبت ہے، لہٰذا میں 35-40 منٹ تہانوں کجھ گل سنا کے جانا چاہنا واں۔ دو چار بندیاں نوں وی گل کوئی نویں لبھ جائے نا جی، تے سمجھو ساڈے آؤن دا مقصد حل ہو گیا۔ جتھے نبی دی ماں آہستہ ٹری ہے، اللہ تے رسول دا حکم ہے، اوہدے توں اگے نہ ودھیا جے۔ جیویں نبی دی ماں ٹری ہے، اونج ٹریا جے۔ جتھے نبی دی ماں تیز ٹری ہے، اوتھے تیز ٹریا جے۔ نبی دی ماں توں جیہڑا جان کے مٹھا رہ جائے نا، اوہدے تے لعنت پے جاندی ہے۔ جیہڑا نبی دی ماں دے قدماں توں اگے ودھ جائے، اوہدے تے وی لعنت پے جاندی ہے۔ تے جیہڑا جان بجھ کے محمد توں کدی اگے ہو جائے تے کدی پچھے ہو جائے۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو۔ لہٰذا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم، جو تمہیں رسول منع کرے، چھڈ دیو۔ جتھے تہانوں رسول دے دے، جیہڑی شے وی دے دے، جے رسول تہانوں کسے دا ہتھ نپ کے فرمائے، من کنت مولاه فهذا علی مولاه، اس محمد دی گل من جایا جے۔ جے محمد فرمائے، آہ کم چھڈ دیو، توجہ ہے، چھڈ دیا جے۔ کیوں؟ ایہہ کم کردے نیں اللہ دے امر دے مطابق۔ جیہڑے نبی نیں نا نبی، جیہڑا وی نبی ہووے، تے جیہڑا نبی نال شریک نبوت ہووے نا، شریک نبوت۔ گل میں ذرا اک ایسی کر گیا جیہڑی بچیاں نوں سمجھ نہیں آنی، بابیاں نوں سمجھ آ جانی، جیہڑے بزرگ بیٹھے ہو۔ جیہڑا نبی دے فعل نبوت چ شریک ہووے نا، اوہدا ہر عمل دین بندا ہے۔ بی بی ہاجرہ پتر دی خاطر نہیں دوڑی، بی بی ہاجرہ ٹری اے نبی نال شریک نبوت بن کے۔ مولا تہانوں سلامت رکھے۔ جیہڑا وی، جیہڑی چاہے مرد دے روپ چ آوے، چاہے عورت دے روپ چ آوے، جیہڑی وی شریک نبوت ہووے نا، شریک، بولو ذرا، سارے بولو گے تے میں اگلا جملہ تاں پڑھاں گا۔ شریک نبی نہیں، شریک نبی ہور اے، شریک نبوت ہور اے۔ جیہدا نبی نال نکاح پڑھیا جائے نا، اوہ اوہدی شریک نبی ہے، شریک نبوت نہیں۔ جیہڑے سن نا نبی دے نال شریک، قرآن دی قسم، مباہلیوں باہر سن، جیہڑے شریک نبوت سن، مباہلے دے وچ سن۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو۔ ایہہ جیہڑے 14 نیں نا 14، اک شہنشاہ دا ناں محمد ہے، 13 ذوات قدسیہ شریک محمد نہیں، ایہہ نیں شریک رسالت، شریک نبوت۔ اچھا، انہاں 13 بادشاہواں دا جیہڑا وی عمل ہے نا، اوہدی اوہی اسلام وچ حیثیت ہے جیہڑی بی بی ہاجرہ دی حیثیت ہے۔ توجہ ہے بھئی؟ جیہڑی اسماعیل نبی نال شریک ہے تے ابراہیم نال شریک ہے، اوہدے قدماں تے قدم رکھدے جاؤ تے حج قبول ہو جاندا ہے۔ بولو نا میرے نال، عمرہ کرن جاؤ تے جیہڑا کم بی بی ہاجرہ نے کیتا ہے، اوہ کم کرو گے تے عمرہ ہوندا ہے۔ ایہہ گل ٹھیک ہے نا؟ نبی نہیں کیتا، نبی دی زوجہ نے کیتا ہے، نبی دی ماں نے کیتا ہے۔ ابراہیم دی زوجہ ہے، اچھا جی، تے جناب اسماعیل دی والدہ ہے۔ کم کیتا ہے اوہنے نبوت دی شریک بن کے۔ اللہ آہندا ہے، ایہدا جیہڑا قدم قدم ہے نا، اوہ ایہدی عزت دا نشان نہیں، میری عزت دا نشان ہے۔ گل سمجھ آوے، تھوڑا بولیا جے۔ اللہ پیا فرماندا ہے، ایہہ بی بی ہاجرہ دے جتھے جتھے قدم لگے نیں نا، ایہہ بی بی the عزت دا نشان نہیں۔ حالانکہ اگر اللہ رب العزت ارشاد فرما دیندا نا بابا ثقلین شاہ کہ جتھے جتھے بی بی ہاجرہ دے قدم لگے نیں، اوہ بی بی the عزت دا نشان نیں، تے بی بی the عزت سمجھ کے ایتھے سعی کرنا واجب ہے، ساڈے واسطے پھر وی حجت سی۔ اساں گل اللہ دی مننی سی نا جی، کیونکہ اللہ دی گل من لین دا ناں ہی حج ہے، اللہ دی گل تے عمل کرن دا ناں ہی عمرہ ہے، اللہ رب العزت دی گل تے ٹر پین the ناں ہی دین ہے نا جی۔ اگر اللہ فرما دیندا کہ جتھے بی بی ہاجرہ دے پیر لگے نیں نا، ایہہ بی بی the عزت نیں، لیکن اللہ پیا آہندا پیر لگے نیں ایہدے، عزت میری ہے۔ بولو نا، یعنی پیر لگے نیں بی بی ہاجرہ دے، عزت کیہدی ہے؟ اللہ دی۔ میں سمجھاواں عزت کی ہوندی ہے؟ آہ میرے سر تے نا جناح کیپ ہے نا جی، ویہندے ہو نا پئے، پائی ہے نا میں، ایہہ میں لئی سی راولپنڈیوں، 2300 دی لئی سی، 2300 روپے دی۔ ایہنوں میں اوتھے رکھ دینا، اوتھے۔ ایہہ میرے جسم دا حصہ وے، لباس دا حصہ ہے۔ جسم دا حصہ ہے میرا ہتھ، جسم دا حصہ ہے میرا پیر۔ توجہ ہے؟ جسم دے حصے وچ تے لباس دے حصے چ کی فرق ہوندا ہے؟ لباس تے بندے استری کردے نیں، جسم تے استری نہیں ہوندی۔ توجہ ہے جی؟ میں جی تہانوں آہنا جی لو، ایہہ ذرا ٹوپی ڈرائی کلین کرا لیاؤ، کرا لیو گے نا؟ اوہدا جیویں دل ایہنوں ڈرائی کلین کرے، سوڈا لائے، صابن لائے، گرم پانی لائے۔ جیہڑا ہوندا نا جسم دا حصہ، اوہنوں فطرت دے خلاف ہتھ نہیں لان دئی دا۔ اینی ساری سوئی چبھدی اے نا، یارو میں مر گیا ہوں۔ جیہڑا ہوندا نا جسم دا حصہ، توجہ ہے، اوہ ہوندا اے شریک درد، ایہہ وے شریک لباس۔ انجے گل اے۔ اوتھے میں رکھنا واں تے کوئی تہاڈے چوں بندہ ہے جیہڑا ایہنوں معاذ اللہ تھوڑا جیہا پیر لا کے سائیڈ تے چا کرے؟ کیوں نہیں جی، نقوی صاحب دی عزت اے۔ توجہ ہے؟ ایہہ بھائی تنویر امیر نقوی دی عزت اے، اوہدے سر تے ہوندی اے، ایہدی توہین نہیں کرنی۔ جیویں آہ سر تے میرے جناح کیپ میری عزت اے نا، اللہ پیا فرماندا اے، انج میری عزت دا نشان نیں جتھے ہاجرہ دے پیر لگے نیں۔ مولا تہانوں سلامت رکھے۔ تھوڑا سارا ذرا میرا ٹل پے لواندے ہو جی، ان شاء اللہ تعالیٰ تے انج میرے نال ٹردے ہوندے ہو، لیکن میرا وی وعدہ اے کہ بابے گلشن شاہ جیہڑی نیاز لینی اے نا، ثقلین شاہ کولوں نیاز کھادی اے تے گلشن شاہ کولوں لینی اے، ایہہ حلال کر کے جانی اے۔ توجہ ہے؟ لہذا تساں توجہ رکھنی اے، میرے والے پاسے دھیان کرنا اے، تے تاں میں اگلا جملہ آکھنا اے، تے میں ایتھے کر کے نا انج انج کر کے تہانوں ادھا گھنٹہ آہرے لائی رکھنا اے۔ اللہ پیا آہندا اے، جیہڑی بی بی ہاجرہ دے پیراں دے نشان نیں نا، ایہہ ایہدی عزت نہیں، ایہہ نیں میری عزت۔ ہن جیہڑے بزرگ بیٹھے ہو نا، تہانوں امام حسین دے آخری سجدے دی قسم اے، تساں خطیب سنے نیں، جملہ میرا ضائع نہ کریا جے۔ جیہڑے نوجوان بچے ہو، تسی میرا پتر، میرے سوزی ہو، میرے نال بولیا جے، گل دی سمجھ آوے تے۔ جنہاں پتھراں تے بی بی ہاجرہ دے پیر لگے نیں نا، اوہ نیں اللہ دی عزت دا نشان۔ میں جملہ دوبارہ آہنا واں، کئیاں بندیاں گھر بہہ کے انج کر کن کیتے آ کہ خورے شاہ کی پڑھدا پیا۔ انہاں واسطے وی ایہہ گل نوٹ کر لو، لکھ لو، سامنے ریکارڈنگ ہو رہی اے۔ جنہاں پتھراں تے بی بی ہاجرہ دے پیر لگے نیں نا، اوہ نیں اللہ دی عزت دا نشان۔ جنہاں پتھراں تے بی بی دے پیر لگ جان، اوہ اللہ دی عزت دا نشان نیں۔ تے جیہڑے پیر محمد دے موڈھے تے لگے نیں نا، اوہ کسے بندے دے پیر نہیں، اللہ دی عزت دے نشان دے پیر نیں۔ مولا تہانوں سلامت رکھے بھائی۔ حیدری آ جا۔ کوئی 10-12 منٹ بعد میں پہلا جملہ پڑھیا، سمجھ آ گئی اے؟ مولا علی میرا پتر کسے صحابی دا ناں نہیں۔ میں جیہڑی تقریر میں کرنا نا، اگے میں ثقلین شاہ جی ایم اے سیاسیات تک پڑھیا، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پئی۔ ہن میں ایم اے اسلامیات وی تقریباً کرن والا ہاں۔ اوہدے بعد میرا دل اے میں ایم فل وی کر لواں، کیونکہ میں حیران ہاں کہ ایم اے اسلامیات اور ایم اے سیاسیات تک پڑھ کے مینوں امام حسین دے آخری سجدے دی قسم اے، مینوں اجے تک اصحاب کہف دے کتے دی سمجھ نہیں آئی۔ جیہڑا محمد دے موڈھے تے کھلو گئے، اس علی دا کیویں پتہ لگے گا؟ جیہڑا انسان دی عقل وچ سما جائے، اوہ علی نہیں۔ جیہڑا تہاڈی میری عقل وچ آ جائے نا جی، جیہڑا تہاڈی میری، بندے آہندے نیں جی مولا علی دی حد نہ ودھاؤ جی، نہیں ودھاندے۔ سانوں کوئی پیسے لبھدے نیں حد ودھان دے؟ اسی کیوں ودھانے ہاں؟ جیہڑا مولا علی دی حد ودھائے، اوہدے تے لعنت اے، ہے نا؟ بولو میرے نال۔ لیکن حد ودھانی اوہدی اے جیہدی حد دا پتہ ہووے۔ آہ تہاڈے امام بارگاہ دی حد، اک آہ کندھ اے نا جی، ایہہ جیہڑی اک اوہ دیوار اے، ایہہ وی تہاڈے امام بارگاہ دا حدود اربع۔ بولو نا، خدا دا واسطہ جے۔ اچھا جی، ایہہ گل اے، ایہدی آہ جیہڑا اے، آہ ایہدا عرض اے، اوہ ایہدا طول اے۔ ایہہ لمبائی ضرب چوڑائی فٹاں چ کڈھ لئیے نا، تے جیہڑا حاصل آ جائے، اوہ اے حد، امام بارگاہ دی حد۔ آہ ذرا فیتہ لے کے علی نوں ناپن دی کوشش کر ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نہیں، نہیں نا، تسی غور نہیں پئے کردے۔ ادھر آ نا ذرا، کوئی کتاب لے کے، کاغذ لے کے، پینسل لے کے۔ ہیں جی، جملہ عرض کراں؟ چپ ہی رہنا؟ کوئی صلوات، کوئی نعرہ، کوئی گل، کوئی۔ اچھا، صلوات وی اساں انج ہی پڑھنی۔ اگے ذاکر آہندے سن، توجہ کریا جے، توجہ کریا جے، توجہ۔ ہن بندیاں توجہ کرا کرا کے توجہ دا ککھ نہیں چھڈیا۔ ہن آکھیے بندے نوں توجہ کریے، تے بندہ نہیں کر لیندا۔ اوہ آہندے تے انہاں دی عادت ہے نا۔ خدا دا واسطہ جے توجہ نہ کرے، دھیان کریا جے۔ دھیان بقول سجاد شاہ شماری والے دے، ایہہ جملہ انہاں دا ہے، توجہ دے وڈے بھرا دا ناں ہے دھیان۔ ہیں جی، تے انہاں 14 دے فضائل ول دھیان نہ کریے تے بندہ کوڑھا ہو جاندا ہے۔ ہاں، تے جیہدا میں ذکر پیا کرنا نا، اوہ بادشاہ دا ناں ہے علی ابن ابی۔ طالب۔ اچھا لیاؤ نا، ایہہ حد اے، امام بارگاہ دی حد اے جی۔ کنا جی؟ 1 کنال اے، 70 فٹ چوڑا اے، بابا ثقلین شاہ جی، تے 150 فٹ لما اے۔ 150 فٹ ضرب 70 فٹ، ایہہ وے امام بارگاہ دی حد۔ تے علی دی حد کیہڑی اے؟ توں فیتہ لے کے علی دی حد قائم کر۔ جیہڑا حد توں علی نوں ودھا دے نا، اوہدے جمن والیاں تے لعنت اے۔ توجہ ہے؟ مینوں علی دی حد دا پتہ نہیں، میں گل دسن لگا۔ جناب عزرائیل نوں نا، جناب عزرائیل نوں، بابا جی، جناب عزرائیل دا پتہ جے؟ ہیں جی؟ اوہ بندے نہیں۔ ایہہ بابا جی، اینی ساری ایہنے جھاتی چا ماری نا، جیہڑا ملک الموت اے، اوہنوں آہندے نیں عزرائیل۔ جتھے ایہہ پھیرا پاوے، پچھوں مائیاں وین شروع کر دیندیاں نیں۔ آہ جیہڑا 70 ہزار بندہ اکٹھا ماردا اے نا، اوہنوں آہندے نیں حضرت عزرائیل علیہ السلام۔ جناب عزرائیل علیہ السلام نوں پاک پیغمبر نے پچھیا، او عزرائیل، کوئی علی دی حد دا پتہ ای؟ ہیں جی؟ آؤ بولیا پاک پیغمبر اگے، بلکہ عزرائیل نے نعرہ ماریا پہلا، نعرۂ حیدری۔ فیر عزرائیل نے آکھیا، آؤ تینوں میں دسنا یا رسول اللہ۔ پاک پیغمبر فرماندے نیں، چاچا جی، او عزرائیل، جیہڑا میرا ویر علی اے نا، ایہدا ظاہر بشریت اے، اندرون ایہدا یا اللہ جاندا اے، یا میں جاننا، یا ایہہ آپ جاندا اے۔ تینوں جدوں علی بندیاں چ نظر آؤندا اے، تے تینوں کیویں پتہ لگدا اے بندیاں چ علی کیہڑا اے؟ تینوں علی دی حد دا پتہ اے؟ جناب عزرائیل ہتھ بنھ کے آہندے نیں، مولا، مینوں پتہ لگ جاندا اے، میں اپنا کھاتہ ویکھ لینا، جیہدی جان میرے قبضے چوں باہر اے، اس اللہ دی طاقت دا ناں علی ابن ابی طالب۔ تے سواد آیا گل دا؟ او مزہ آیا بابا جی؟ سواد آیا، فیر دعا کریا جے، میں تہانوں ترابیاں پڑھان نہیں آیا۔ نعرۂ حیدری۔ مولا تہانوں سلامت رکھے۔ جناب عزرائیل کی فرمایا کہ جیہڑا میرے اختیار چ نہیں نا، میرے کھاتے وچ نہیں، اللہ دی اس طاقت دا ناں اے علی ابن ابی طالب۔ ذرا اگلی گل ہور ودھا لئیے، اللہ دی طاقت کی ہوندی؟ بندے ساڈے تے پرچے کران نوں کاہلے، ایہہ جی گل ای نیں، ایہہ مشرک نیں۔ آؤ پیر صاحب، میں اک تھاویں نا جی وضو کرنے واسطے اک واش روم چ وڑیا۔ تساں ویکھیا ہونا اے، کئی تھاویں نا واش روم اکٹھے ہوندے نیں، دو دو، تن تن، وچلی کندھ اوہدی نیویں ہوندی اے۔ اوہ اک پاسے بندہ کوئی بولے، دوجے پاسے آواز جاندی اے۔ میں چاچا جی طہارت واسطے وڑیا واش روم تے باہر دو بندے گلاں پئے کرن۔ اک پیا آکھے، ہور کنے پڑھنا ای؟ اوہنے کہیا، ہن تنویر امین نقوی نے پڑھنا۔ کہ چل دفع کر سو پراں، مشرک ای۔ میں سننا پیا اندر، تے اوہ پیا کہے مشرک ای۔ اوہ میرے خیر نکلن تک ٹر گئے نیں تے پچھنا میں سی۔ پچھوں میں اونج پچھیا بندیاں نوں، یارا میں کیویں مشرک ہاں؟ اوہناں آکھیا، جی تسی مولا علی دی حد ودھا دیندے ہو، تسی کافر ہو۔ توجہ ہے جی؟ ہن مینوں اجے تک کسے وی مجتہد کولوں، نہ کسے مفسر کولوں، نہ کسے محدث کولوں اجے تک مینوں علی دی حد نہیں لبھی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ضیغم بھائی، ضیغم ہوری آ گئے نیں، ہیں جی؟ تے جے پیر صاحب انہاں انج ای سننا اے نا، تے فیر میں شہید ہو کے نہیں جانا۔ اج اتوار اے تے مجلساں بتھیریاں نیں۔ اج تسی وی بولو تے انہاں نوں وی دسو کہ بندہ کوئی تھوڑا جیہا بولے چالے۔ بندہ بابا بچے نوں کہانی سنائے نا، تے اگوں بچہ چپ کر جائے تے بابا آہندا بچہ سوں گیا۔ ہیں جی؟ میں کدی کہانی سندا تے اگوں میرے آہندے ہن دادے اگوں اوں اوں کر، اوں اوں، اوں اوں کرے نا، تے فیر پتہ لگدا اے کہانی سندا پیا دلچسپی نال۔ آہ جیہڑی تہاڈی داد اے نا، ایہہ تہاڈی اوں اے۔ اسی سنانے آں مولا دی کہانی، توجہ ہے جی؟ تسی اگوں اوں کردے ہو، ساڈا دل کردا اے دلچسپی ہے، ہن کہانی اگے ودھا لو۔ تے جیہڑا بندہ اگے بہہ کے اباسیاں لین لگ پوے، آ آ آ جانے یار، توجہ ہے جی؟ اوہنوں مولا دی حیدری۔ او میں پیر دستار شاہ جی، میں ڈبل ایم اے تک پڑھیا واں، استاد مکرم، میں اپنے علامہ صاحب نوں، مفسر قرآن نیں، میں کہیا جی مینوں بندے مشرک آکھن لگ پئے نیں، حالانکہ میں نماز، توجہ ہے جی، نماز وی پڑھنا تے پڑھنا ای آں، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ اوہناں کہیا میرا پترا، ایہہ گل چھڈ دے، بندیاں اج توں ایہہ گل نہیں، بندے جناب سلیمان تے ابی ذر نوں وی، توجہ رکھیا جے نا، جے ابی ذر نوں سلیمان دے عقیدے دا پتہ لگ جاندا نا، اوہنے اوہنوں قتل کر چھڈنا سی۔ ایہدا فیر مطلب اے مولا دا تعارف اے اپنی اپنی عقل دے مطابق۔ جیہدی جنی عقل اے نا، اونا اوہدا ذہنی معیار دا ناں اے علی ابن ابی طالب۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو۔ جنا جنا کوئی غیرت مند اے نا، اوڈا اوڈا او علی نوں جاندا اے۔ جنا کوئی ذہین اے، اونا او علی نوں جاندا اے۔ اک سنی عالم دین نیں جیہڑے ترابیاں پڑھدے سن، ہتھ بنھ کے نماز پڑھدے سن، انہاں اک کتاب لکھی اے مشکل کشا۔ او مولا علی دی حد دے بارے گل کردے نیں۔ او آہندے نیں جدوں خیبر دی جنگ ہوئی اے نا، تساں اگے ذاکراں کولوں خیبر سنیا اے، کسے خطیب کولوں نہیں سنیا۔ میں خیبر نہیں پڑھنا، خیبر دی میں نیاز ڈبل لینا۔ عام مجلس دی نیاز میں لینا 22,000، 25,000۔ قرآن دی قسم اے، میں زندگی ساری شاہ جی اج تک خیبر نہیں پڑھیا۔ اوہدی وجہ مینوں غصہ لگدا اے۔ ایہہ علی علیہ السلام دی کیہڑی خاصیت اے جی مرحب نوں انہاں ڈھا دتا؟ علی دا تے نوکر وی چھڈیے تے پنج مرحب مار چھڈدا اے۔ ہاں ہاں، اوہدی وجہ بندیاں سمجھیا نہیں۔ میں تہانوں اشارے نال نا مولا علی دی حد دسن لگا۔ جیہڑے ویلے چاچا جی او خیبر دا بوہا سرکار مولا کائنات نے ہتھ پایا نا، تے او علامہ صائم چشتی صاحب فرماندے نیں، او آہندے نیں مولا علی اوہنوں پنجے نال نہیں پٹیا، مولا علی نا دو انگلاں نال۔ انج، ہاں، سلامت رہو۔ کتاب گرامر انشاء روایت دا میں ذمہ دار ہاں، کتاب میں دیاں گا اگر شک پوے تے۔ انج کر کے نا دو انگلاں نال کہ نا مولا علی نے انج کر کے انہاں انج کیتا۔ او جیہڑے سن نا جناب محمد مصطفیٰ دے صحابی، جیہڑے پئے ترسدے سن کدی سانوں وی بوہا لبھے گا۔ او بندے سن بڑے بڑے لمے لمے۔ اک بندے دا تے ایڈا قد سی، ڈاچی کھلوتی ہووے نا شاہ جی، تے اوہدے اتے بی بی بیٹھی ہووے، تے اوہدے سر تے مٹی دا کٹورا ہووے، او بھائیا تھلے کھلو کے نا اس کھلوتی ڈاچی تے بیٹھی بی بی دے سر تے مٹکے نوں منہ لا کے پانی پیندا سی۔ تے سمجھ آئی جی کڈے قد والا بھائیا سی؟ او ایڈے ایڈے بھائیے سن جنہاں وچوں علی نے اکھوایا، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ سلامت رہو بھائی، آباد رہو، مولا تہانوں سلامت رکھے۔ ایہہ جیویں نہیں مستری کندھ بناندا، پہلاں تھلے روڑی کٹ کے نہیں بناندا، اتے فیر سیمنٹ پاندا، فیر پہلا وار جیہڑا بندہ سویرے پہلاں پڑھے نا، اوہدا کم ہوندا اے مستری والا۔ مگروں جنے چونا کرن بتھیرے آ جاندے نیں۔ ہیں جی، توجہ ہے تہاڈی؟ ایہہ لو جی، بزرگوار وی آ گئے نیں۔ تے مولا انہاں نوں زندگی، صحت و سلامتی عطا فرمائے۔ ہن تساں میرے نال نہیں نا بولیا تے خیر سی، ہن میرا چاچا آ گیا۔ تے چاچا ہوندے نیں شریک۔ انہاں آکھنا بڑا فیر ٹل لایا سو نا کوٹلی سید میر، ککھ نہیں سو بنیا۔ ہن انہاں سامنے میرے چار ککھ رکھ لیا جے، خدا تے غوث الاعظم دا واسطہ جے۔ ہن میری عزت دا مسئلہ، شریکاں برادری چ میری نک نہ وڈھا دیا جے۔ توجہ میرے والے پاسے رکھیا جے۔ چاچا جی، ایڈا ایڈا جنا سی خیبر وچ، جیہڑا کلی ڈاچی کھا کے پچھوں شورا منگدا سی۔ سوہنا، شورا وی ہے تھوڑا جیہا؟ میں پیر صاحب تہاڈے آن توں پہلاں نا موضوع دا عنوان رکھیا اے مولا علی دی حد، کہ مولا علی دی حد کی اے۔ مینوں تے اجے تک مولا علی دی جتی دی سمجھ نہیں آئی۔ مولا تہانوں سلامت رکھے۔ بندیاں نوں ہو سکدا اے مولا علی دی حد سمجھ آ جائے۔ ایہہ جملہ اگلا آکھیے۔ شاہ جی، او صائم چشتی صاحب لکھدے نیں کہ جس وقت یہودیاں نے اپنے قلعے دے او دروازے بند کیتے نا چاچا جی، انہاں دا کجھ قیمتی سامان باہر رہ گیا۔ اوہدے وچ 40 کھوتے سن۔ تسی آکھیا جے متے سانوں ہسان واسطے پیا کردا اے۔ میں قرآن دی قسم کدی منبر تے او گل ہی نہیں کیتی جیہدی سند میرے کول موجود نہ ہووے۔ 40 کھوتے، تے کھوتے وی پاکستانی کھوتے نہیں سن، یہودیاں دے کھوتے سن۔ توجہ ہے جی؟ او 40 کھوتے نا، 40 کھوتے باہر رہ گئے۔ او جناب رسول کائنات نکلے نا 2-3 دن بعد، جدوں قلعہ قابوس بند ہو گیا، انہاں کہیا، "او فلانیا، او بوٹیا، او سالیا، او ایتھے باہر کھوتے لگے پھردے سن یہودیاں دے، او کدے جے؟" انہاں کہیا، "سوہنیا، او دیگاں وچ جے۔" میں فارسی نہیں پڑھدا پیا، پنجابی پڑھنا پیا۔ سرکار آکھیا، "او کیویں؟" انہاں کہیا، "جی مر چلے آں، 39 دن ہو گئے نیں، بھکھ لگی سی، شے لبھدی کونی سی، سانوں لبھ گئے نیں یہودیاں دے کھوتے، اساں او ٹک وڈھ کے انہاں دیگاں چ پائے نیں۔" اوتھے پاک پیغمبر نے جملہ ارشاد فرمایا، "ناد علیا مظہر العجائب"، یا علی چھیتی کر نا، میری فوج نوں کفر توں بچا تے اسلام والے پاسے لیا۔ خیبر فتح کرن والے دا ناں علی نہیں، صحابیاں نوں کھوتے کھان توں بچان والے دا ناں علی ابن ابی طالب ہے۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو۔ جناب رسول کائنات نے فرمایا، اس توں پہلاں کہ جنے کھوتے کھا جان، یا علی چھیتی کر نا۔ جلدی کر، انہاں نوں آ ناپاک ٹکر توں بچا۔ آ گئے مولا علی، خیبر نوں میں نہیں پڑھ رہیا۔ اوہ جس وقت سرکار گئے نا تے انہاں درِ خیبر نوں انج کر کے ہتھ لایا، دو انگلاں۔ کنیاں انگلاں؟ پنجہ نہیں، بازو نہیں، میرے والے پاسے ویکھیا جے، کنیاں انگلاں؟ دو انگلاں لائیاں نا بوہا ہوا وچ۔ تے سائم چشتی صاحب لکھدے نیں، کنے گھنٹے ہوا چ رہیا، ہوا دے وچ معلق رہیا۔ پیر صاحب، ہوا دے وچ معلق رہیا۔ اوہ جس وقت اصحابِ محمد نے ویکھیا نا، انہاں آکھیا، یار گل سن، قد تیرا تے میرا وڈا ہے، تے بوہا علی چک لیا۔ چلو رل کے ویکھیے تے سہی۔ جیہڑے ویلے دروازہ تھلے ڈگا نا زمین تے، دروازہ چاچے ڈگا، انہاں اصحابِ محمد آکھیا، چلیے نا یار، ویکھیے بھلا بوہا کڈا کو بھارا سی جیہڑا علی علیہ السلام نے دو انگلاں تے چکیا ہے۔ قرآن دی قسم، اک نہیں، 16 کتاباں نیں اہلِ سنت دیاں تے دیوبندی بھراواں دیاں، جیہدے چ لکھیا کہ 11 صحابی اکٹھے ہو کے گئے تے انہاں درِ خیبر نوں نا ہتھ پایا تے زمین توں نا 1 انچ اتاں چکیا۔ 11 بندیاں رل کے نا، کنیاں بندیاں؟ 11 بندیاں رل کے نا اوہ بوہا چکیا جیہڑا مولا علی نے نا دو انگلاں تے ہوا وچ لہرایا سی۔ تے انہاں آ 2 کو انچ نا، 2 کو انچ بالشت بھر ایس انگل دے برابر نا زمین توں چکیا۔ تے جیہڑے بھاری شے چکی ہے نا، تے چکی نہ جائے، ہتھ ایتھے آ جاندا، آوندا ہے نا بندہ؟ تے آ لو میں مر گیا۔ اوہ جیہڑے صحابیاں دے وچ وڈے سن نا، کپتان، انہاں جیہڑے درِ خیبر نوں ہتھ پایا نا، انہاں کہیا، آ لو میں مر گیا۔ ایہہ بندے دا کم نہیں جے، ایہہ علی دا کم جے۔ مولا تہانوں سلامت رکھے بھائی۔ انہاں کہیا، اوئے ساڈا تہاڈا کم نہیں، ایہہ جے علی ابن ابی طالب دا کم۔ جیہڑا بندہ ہن تک نہیں نہ بولیا، پچھلی اوہنوں سستی معاف ہے، ہن نہ بولے گا تے روزِ محشر میں اوہدی شکایت کراں گا۔ میرے والے پاسے ویکھیا جے، جملہ میرا ہے، میں ذمہ دار ہاں اپنے جملے دا۔ 11 دے 11 صحابی اکٹھے ہو کے نا اس خیمے تے آئے جس خیمے وچ ناصرِ انبیاء تشریف فرما سن۔ دروازے تے آ کے نا باہر لین بنا کے کھلو گئے۔ دروازہ کھڑکا کے نا، اوہ جیہڑا چمڑے دا خیمہ سی، اوہدے باہر اک پتھر پیا سی، اوتھے ہتھ مار کے نا آہندے نیں، مولا علی ذرا باہر تے آؤ، مولا علی ذرا تشریف تے لیاؤ نا۔ جیہڑے ویلے ناصرِ انبیاء مولا علی باہر تشریف لے آئے نا، تے اوہ 11 دے 11 صحابی بولے، انہاں کہیا جی اسی وی گئے ہاں، اساں وی اوہ بوہا چکن دی کوشش کیتی ہے، پر ساڈے کولوں سرکار نہیں چکیا گیا۔ سانوں تسی دسو، تساں کیویں چکیا ہے؟ اس ویلے نا مولا علی دے چہرے تے جلال آیا۔ انہاں کہیا، اسکت، چپ کر جاؤ، تہانوں میں علی دا نہیں پتا۔ میں درِ خیبر بشری طاقت نال نہیں، اللہ دی طاقت نال بلند کیتا ہے۔ مولا تہانوں سلامت رکھے۔ تہاڈی دعوت کنفرم ہو گئی ہے، گل مک گئی تہاڈی۔ ایتھے آؤ ذرا میرے سامنے، ذرا ادھر آؤ۔ اے آؤ، بسم اللہ۔ میں کہیا دعوت دے لین نا ذرا جی، فیر اگلی گل کریے۔ اے فیر کی حد ہوئی؟ ہیں جی؟ بولو، اللہ دا واسطہ جی۔ اللہ دی طاقت دی حد ہے؟ بولو، کوئی تہاڈے کول کوئی تھرمامیٹر ہے جیہڑا مولا علی دی حد قائم کرے؟ میرے موضوع سمجھ آ رہی ہے نا؟ ہن آ جاؤ مولا علی دے قد والے پاسے۔ کنا قد سی جی؟ جی 5.5 فٹ، جی 5.25 فٹ، جی 6.5 فٹ۔ تے حلیہ کی سی؟ لتاں بریک سن جی، ڈھڈ وڈا سی تے سر وڈا سی۔ انج دا اسی ڈرائیور نہیں رکھدے۔ تے محمد نے ناصر منگ لیا اللہ کولوں۔ تے کی آکھ کے منگیا؟ واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ مینوں اپنی بارگاہ وچوں نا اک غالب مددگار عطا فرما۔ لعنت اس شیعہ تے جیہڑا علی نوں اپنے جیسا بندہ سمجھ کے اوہدے کول مدد منگدا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، خدا دا واسطہ جے، میں ذمہ دار ہاں، میرے والے پاسے ویکھو۔ لعنت اس شیعہ تے ہر وقت جیہڑا علی علیہ السلام نوں اپنے جیسا بشر سمجھ کے انہاں کولوں مدد منگدا ہے۔ مینوں امام حسین دی قسم ہے، اللہ نے جیہڑی انبیاء تے مدد نازل کیتی ہے نا، اس مدد دا ناں علی ابن ابی طالب ہے۔ مولا تہانوں سلامت رکھے۔ ہن آ جاؤ قد والے پاسے تے گل مکائیے کہ ہیں جی، سر پیڑ مینوں لگ گئی ہے۔ تے گلشن شاہ میرے خیال چاہ دا کپ وی مینوں کوئی نہیں پیانا۔ جس ذاکر، جیہدے 25، 26 ذاکر مہمان ہون، اوہنے چاہ کی پیانی کسے؟ ہیں جی، اوہ مصروف ہوندا، گڈیوں ذاکر نوں لیا تے اوتھے لے گیا۔ جیہڑا اگوں آؤندے آں نا، اسی جیہڑے ویلے آؤندے آں نا، میں بھائی جی ملتان جانا۔ کتھے جانا ہے؟ میں تے اپنے نا بیڈ روم دے اُتے باہر نا بوہے تے لکھیا ہے ملتان، کراچی، ڈیرہ غازی خان۔ بندہ فون کرے، کتھے ہو؟ میں کھلو کے نا، اوہ جتھے لکھیا ڈیرہ غازی، میں نا، میں ڈیرہ غازی خان۔ توجہ ہے جی؟ گل دی سمجھ آ گئی جی؟ مینوں کسے استاد مت دتی، انہاں کہیا، نقوی صاحب، جدوں گھروں نکلو نا، تے اپنی کندھ تے لکھیا کرو جھنگ۔ تے بندے پچھیا، کتھوں پئے آؤندے ہو؟ آکھیا، یار قسم قرآن دی، میں جھنگوں پیا آؤنا۔ توجہ ہے؟ سانوں ساریاں نوں کاہلا نے، تہانوں وی کوئی کاہلا نے؟ کاہلا ہے نا تہانوں وی؟ تہانوں وی جلدی تنویر امیر نقوی چھڈے تے تنویر امیر نقوی دا بزرگ پیر ضیغم شاہ پڑھے۔ لیکن چھڈنا میں تاں ہے، جیہڑا میں ایرا کڈھیا سی نا ایرا، اوہ میں کندھ اینی نہیں کر کے تاں چھڈنا ہے۔ نہیں تے جنھے مینوں ہتھ لایا نا، میری تمبی نوں ہتھ لایا، پیر صاحب، لڑائی ہو پینی ہے۔ ہیں جی، آہ مولا علی دی حد، کنا قد سی جی؟ 5.5 فٹ۔ کمال ہو گئی ہے۔ آہ جیہڑے چاچے نے نا، جیہڑے سوہے رومال والے، تہاڈے واسطے گل ہے، کنا قد سی مولا علی دا؟ قد ناپیے فیر مولا علی دا، مولا علی دی حد ناپیے۔ مولا کائنات رسول ثقلین نوں اصحاب محمد نے پچھیا، سانوں یا رسول اللہ اجے تک، پیر ثقلین شاہ جی، سمجھ نہیں پئی آؤندی کہ مولا علی دا تے تہاڈا رشتہ کی ہے۔ سویرے آہندے ہو وجہ اللہ ہے، اسی وجہ اللہ یاد کرنے آں، پچھ کے آنڈھیاں گوانڈھیاں نوں وجہ اللہ کی ہے۔ شامی آہندے ہو عین اللہ ہے۔ اسی تہانوں سنیا پتہ ہی نہیں، سانوں 40-40 سال ہو گئے نے، سانوں اجے تک سورہ بقرہ یاد نہیں پئی ہوندی۔ سانوں عین اللہ دا کی پتہ ہے؟ سویرے آہندے ہو اذن اللہ ہے۔ پاک رسول اگے ہتھ بنھ کے انہاں کہیا، مولا کسے پاسے کلی لاؤ نا، سانوں پتہ لگے تہاڈا تے مولا علی دا رشتہ کی ہے۔ پاک پیغمبر نے ارشاد فرمایا، کل نا، کل ظہرین دے بعد تشریف لے آویا جے، تے میں محمد وعدہ کرنا، میں تہانوں علی دی حد دس دیاں گا۔ توجہ رکھو نا، میں محمد تہاڈے نال وعدہ کرنا کہ میں تہانوں علی ابن ابی طالب دی حد دس دیاں گا۔ جدوں پاک پیغمبر آہندے سن نا، کل سارے ذرا بن ٹھن کے آویا جے۔ فیر آہ بابے بوسکی دے کرتے، مایا والے تہمت، توجہ ہے، اوہ چیکنے کھسے پا کے آؤندے سن۔ آ گئے سارے دے سارے، مسجد نبی چ کھلو گئے۔ انہاں کہیا، جی تساں کل وعدہ کیتا سی کہ میں تہانوں علی دی حد دساں گا، تے واسطہ ای حسن تے حسین دا، یا رسول اللہ، اج سانوں دس نا، تیرا تے علی دا رشتہ کی ہے؟ پاک پیغمبر فرمایا، علی منی بمنزلۃ رأسی من بدنی۔ اصحاب محمد، یاد کر لو، میرا تے علی دا رشتہ کی ہے؟ میں محمد جسم ہاں، میرے سر دا ناں علی ابن ابی طالب ہے۔ مولا تہانوں سلامت رکھے بھائی۔ میں محمد جسم ہاں۔ جیہڑے شیعہ بیٹھے ہو، تہانوں امام زمانہ دی قسم ہے، جے حدیث دا حوالہ چاہیدا ہووے نا، میں گڈی چ تاں بہواں گا حدیث دا حوالہ دے کے۔ توجہ ہے جی؟ تے میرے جان دے بعد چہم گوئی نہیں کرنی، گل میرے منہ تے کرنی ہے۔ محمد کی نے؟ جسم۔ علی کی نے؟ بولو گے تے تاں پڑھاں گا۔ گل میں مکان لگا، سٹاپ واچ میں لائی ہے۔ میں تہاڈی دعا اور برکت نال 34 منٹ پڑھ لیا۔ ایویں دیو پئے موبائل فون دیاں برکتاں۔ کنے منٹ پڑھ لیا؟ 34 منٹ تے 19 سیکنڈ۔ 11 منٹ میں ہور پڑھنا ہے۔ 45 تے میں چھڈ جانا، میرے فضائل دی خطابت the time ہی 45 منٹ ہے۔ بھاویں کوئی اگوں بولے، بھاویں نہ بولے، جیہڑا وقت دا امام ہے، اوہ میری گفتگو سن وی رہیا ہے تے اپنی جگہ تے نقل وی کر رہیا ہے، فرما وی رہے نے کہ ٹھیک۔ پر توجہ ہے جے؟ میں محمد جسم ہاں، میرے سر دا ناں۔ توں آہنا ایں محمد دا صحابی ہے، محمد آہندا ہے میرا سر علی ہے۔ توجہ ہے نا؟ محمد مصطفیٰ کی نے؟ جسم۔ اچھا جی، علی بادشاہ کی نے؟ سر۔ ایتھے میں کھلوتے آواں، اگوں میرا سر لاہ دیو، پچھے ککھ رہوے گا؟ سر دے بغیر ککھ نہیں رہندا، علی دے بغیر محمد دا ککھ نہیں رہندا۔ ملاں دی کیہڑی توجہ ہے جے؟ مولا تہانوں سلامت رکھے نا۔ محمد جسم ہے، علی سر ہے۔ اگلا جملہ میں اپنے معیار دا پڑھنا چاہنا واں، سامعین دے معیار دا میں نہیں پڑھنا چاہندا۔ مولا علی دے بارے سنیا کرو، سمجھیا کرو۔ سویرے اٹھ کے قرآن پڑھ کے کوئی حدیث دی کتاب وی کدی کدی پڑھ لیا کرو، فیر تہانوں پتہ لگے گا کہ مولا علی دی حد کی ہے۔ میں محمد جسم ہاں، میرے سر دا ناں علی ہے۔ آواز قدرت آئی، میرے کولوں منگ کے لیا سہی۔ کاہل بڑی کرنا پیا، بڑی جلدی کیتی ہے اینوں اپنا سر بنانے چ۔ چل فیر ٹھیک ہے، مینوں تیری قسم ہے محمد، توں جسم ہے، علی سر تیرا ہے، چہرہ میرا ہے۔ ہائے، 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 ہائے۔ سلامت رہو جی ملک صاحب، بسم اللہ۔ ماشاءاللہ۔ تمام مومناں دے اگے پیر ہے، اور جتھے جتھے پیر علی ہے، بلند آواز نال نعرہ مارنا جے۔ پچھ لو عالم کولوں، او یا علی پیر دی قسم ہے، ایتھے یا علی پیر دا قبر تے کم ہونا جے۔ جی۔ اور رونا او دے کہ جیہڑا نعرہ مارے گا۔ دمشق قلندر، دمشق قلندر۔ علی علی۔ علی علی۔ علی علی۔ علی علی۔ علی علی۔ علی علی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حیدری۔ مولا تہانوں زندگی صحت دے، واہ، میری ساہی کڈھائی جے، میرے کولوں انج ہونا سی کوئی؟ توجہ ہے؟ گل دی ذرا نفاست تے سلامت رہو، مولا تہاڈیاں نسلاں نوں سلامت رکھے۔ جیہڑا جسم علی دے ناں تے حرکت کردا ہے نا، اوہنوں فالج نہیں ہوندا۔ ہوئے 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 ہوئے، خدا دا واسطہ جے، توجہ رکھو۔ اگر تہاڈے وی کدھرے آنڈھ گوانڈھ کوئی فالج دا مریض ہے نا، تے اوہنوں سویرے نادِ علی 11 واری پڑھ کے پانی پیاؤ، ٹھیک نہ ہووے تے میں سید ہی نہیں۔ لیکن علی تے شک نہ کرے، مفلوج بندیاں نوں شفا دین والے دا ناں علی ہے، محمد دے سر دا ناں علی ہے، اللہ دے چہرے دا ناں علی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بابا ثقلین شاہ سلامت رہو، زندہ باد۔ مولائے کائنات دی حد میں قائم کر رہا ہاں۔ مولا علی دی۔ چاچا جی، اوہ بندے دا پتر نہیں جیہڑا ساڈے جان توں بعد گل کرے کہ نقوی غلط پڑھ گیا۔ اس بندے دی نسل تے لعنت ہے جیہڑا اوتھے کھلو کے گل نہ کرے۔ توجہ ہے؟ حوالہ میں دیاں گا، تے جے میں جان بجھ کے غلط پڑھاں، اوہ میں بسم اللہ کراں۔ سلامت رہو۔ اجازت ہے جی، میں 2-4 منٹ۔ اجازت ہے جی؟ دوویں بزرگ جی میرے پچھے آ گئے نیں۔ اللہ ہی خیر کرے، بزرگ تے اک وی نہیں مان ہوندا۔ ٹھیک ہے جی، تے بڑے، میں قرآن دی قسم ہے، دوجی کلاس وچ پڑھدا ساں، بابا گلشن شاہ جی ٹر گئے نیں۔ میں دوسری کلاس وچ سٹوڈنٹ ساں، جدوں میں بابے ضیغم شاہ نوں سنیا۔ ایہہ اودوں وی ایڈے ہی سوہنے سن تے ہن وی ایڈے ہی سوہنے ہو رہے، کھاندے کی نیں؟ ہاں، میں وی سید ہاں، میں کدوں کوئی نائی ہاں، اللہ معافی دے، لیکن اسی خضاب لان لگ پئے ہاں، ایہہ اجے تک نہیں لاندے۔ ایہناں دے اندر میرا خیال ہے کوئی ولایت دا جوش ہے۔ مولا تہانوں سلامت رکھے۔ حیدری۔ مینوں ہن میں چاچا ہے، میرے چاچا جی نیں، پچھ لو، بے شک پراں کر کے پچھ لے، ہے میرا چاچا، میں ایہناں دوواں بزرگاں توں، ایہہ وی میرے بزرگ نیں، دعا لین واسطے میں قبلہ تہاڈے آؤن توں پہلاں گل پیا کرنا واں اپنے انداز وچ، جیویں اسی ایہہ پھالیے والے کرنے آں۔ اسی ڈیری فارم چ پڑھیے، مجھ کولوں وی داد لے لینے آں۔ اسی جیہڑے آ منڈی بہاؤالدین تے گجرات دے ذاکر آں نا، اسی مجھ اگے پڑھیے، اوہدے کول وی داد لے لینے آں۔ بندہ کیہڑے باغ دی مولی، بندہ تگڑا ہو کے بہوے۔ جنہوں ماں نے نادِ علی پڑھ کے دودھ پیایا نا، اگلے جملے تے جمپ نہ لوے تے میں نقوی نہیں۔ محمد دے سر دا ناں علی ہے، اللہ دے چہرے دا ناں علی ہے۔ میرے والے پاسے ویکھو، اللہ دے چہرے دا ناں۔ میں اپنے استاد مکرم نا قبلہ علامہ ساجد تقوی صاحب نوں تے حافظ حداد صاحب نوں پچھیا، میں کہیا اک حدیث ہے، ایہہ مستند ہے۔ ہن قمی صاحب کولوں میں تصدیق کرا لینا۔ میں قبلہ اک حدیث پڑھی ہے کہ جناب رسالت مآب جدوں عالم نورانیت وچ سن، اللہ دی تسبیح کیتی تے جبین محمد تے پسینہ آ گیا۔ توجہ ہے؟ اللہ جناب جبریل نوں حکم دتا کہ جبین محمد دا پسینہ ضائع نہ کریں، تھلے جھولی کر تے قطرے اکٹھے کر لے۔ توجہ ہے؟ جناب جبریل نے آکھیا، یا اللہ، آ میں قطرے اکٹھے کر لے نیں۔ اللہ آکھیا، گن ہاں کنے نیں؟ انہاں آکھیا، جی، 1,28,998 نیں۔ اللہ آکھیا، جیہڑے موٹے قطرے نیں، موٹے نبی بنا لے، جیہڑے چھوٹے قطرے نیں، اوہ چھوٹے نبی بنا لے۔ لعنت اس شیعہ تے جیہڑا علی تے صحاب دا موازنہ کرے۔ علی تے صحاب دا کھاتا ہی کوئی نہیں۔ کجا محمد دی جتی نوں ہتھ لان والا تے کجا محمد دے موڈھے تے کھلون والا۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو۔ قرآن دی بسم اللہ۔ حیدری یا علی۔ کجا وضو کر کے محمد مصطفیٰ نوں، اک کتاب ہے شہر ابن آشوب، قبلہ قمی صاحب کولوں شاباش لین واسطے، میرے استاد نیں، استاد بزرگ نیں، ایہہ تقریباً استاد دی طرح، جیہڑا استاد جیسا ہووے، ایہناں کولوں شاباش لین واسطے۔ مولا امیر علیہ السلام دا اک لقب ہے خاصف النعل، خاصف جتی گنڈھن والا۔ میں جدوں پہلی واری پڑھیا، میں گھبرا گیا۔ میں کہیا، لے بھئی، مولا علی دا لقب تے موچی، جتی کون گنڈھدا ہے؟ اگوں مینوں کلیجے ٹھنڈ پئی۔ اگے لکھیا سی، صرف محمد کا موچی، یعنی صرف اور صرف نعلین محمد نوں گرہ لان والا۔ توجہ ہے جی؟ گل دا میں ذمہ دار ہاں۔ جدوں وی پاک پیغمبر دی چاچا جی نعلین اطہر ٹٹ جاندی سی نا، تے اوہ مولا علی نوں دیندے سن، لے یا علی، ایہنوں گنڈھ۔ تے مولا علی نعلین محمد لے کے نا جھولی وچ، تے اتوں عمامہ لاہ کے، تے بسم اللہ پڑھ کے تے مولائے کائنات رسول ثقلین دی نعلین صاف کردے سن۔ کول سن صحابی بیٹھے، تے اوہ جیہڑی جتی ہووے نا معراج تے گئی ہووے، اوہنوں فیر صاف کریے تے دوجیاں دیاں رالاں ڈگ پیندیاں نیں، ڈگدیاں نیں نا۔ اوہ دو چار بابے سن، اوہناں آکھیا، یا علی، ذرا سانوں وی لبھ سکدی اے؟ اس ویلے نا چہرہ ذوالجلال تے جلال آیا۔ اوہناں کہیا، اسکت، ٹھہر جا، تیرے ہتھ دا مزاج طہارت ہور اے، محمد دی جتی دا مزاج ہور اے۔ سلامت رہو جی۔ تیرے ہتھ دا مزاج ہور اے، محمد دی جتی دا مزاج۔ اگلا جملہ میرے مولا فرماندے نیں، مجھے محمد کی اجازت نہیں کسی غیر معصوم کو نعلین محمد دے دوں۔ مجھے محمد کی اجازت نہیں کہ کسی غیر معصوم کو محمد کی نعلین کو مسح کرنے دوں۔ لاہ لو لتر تے مارو اس ملوانے دے سر تے، اوہنوں پتہ ہی نہیں مزاج عصمت کی اے۔ جیہڑا علی تے محمد اپنی جتی غیر معصوم نوں نہیں دیندے، دھی کسے غیر معصوم نوں کیویں دے سکدے؟ مولا تہانوں سلامت رکھے بھائی۔ حیدری۔ لو جی، میرا خیال اے، آباد رہو۔ ایہہ 42 منٹ ہو گئے نیں، 3 منٹ میرے رہ گئے نیں۔ مصائب میں نہیں پڑھاں گا۔ اوہدی وجہ کی اے؟ ایہہ وی بزرگ نیں تے بہت اچھے مصائب خوان نیں، تے اوہ وی جیہڑے پیر صاحب نیں، اوہ وی مصائب خوان نیں۔ ہیں جی، تے میں ایتھے فضائل تے چھڈ دیاں گا۔ تسی دھیان واہوا نہیں کر لیا میرے ول، کم ٹھیک ہو گیا۔ اوہ میرے چار ککھ رہ گئے نیں نا وڈیاں اگے۔ تسی اگوں بولو نا، سانوں عربی وی بھل جاندی اے، پنجابی وی بھل جاندی۔ نیاز 2000 گھٹ دے لیا کرو خدا واسطے، داد تھوڑی جیہی ودھا لیا کرو۔ ہاں، تہانوں مولا دا واسطہ اے، ایویں نا، بالکل نہ چپ کر جایا کرو۔ سانوں شک پیندا غلط پڑھ رہے ہاں۔ ایہہ مولا علی محمد مصطفیٰ نال کی رکھدے نیں نسبت سر دی؟ چہرہ کیہدا اے؟ بولو ذرا، چہرہ کیہدا اے؟ فیر گل مکائیے نا اس جملے تے، تہاڈا ہتھ بلند ہو جائے تے میں چھٹی لے نہ لواں، میں بڑی دور جانا اے اگوں۔ اچھا، ایہہ سر کتھے ہوندا اے تے جتی کتھے ہوندی اے؟ جتی وچ سر دا کنا فاصلہ ہوندا اے؟ ایتھے ہوندی بابا دستار شاہ جتی اے، ایتھے متے بندیاں نوں نہ چیتا رہوے، ایتھے پیر دے تلوے وچ ہوندی اے جتی، اتے ہوندا اے پب، پب دے اتے ہوندا اے گٹا، گٹے اتے ہوندی اے پنی۔ پنجابی چ انج ہی ہوندے نیں نا۔ پنی اتے ہوندیاں نیں آہ راناں، راناں اتے ہوندا اے شکم، شکم اتے ہوندا اے موڈھا، موڈھے اتے ہوندا اے سر۔ توجہ ہے؟ جیہڑی جتی کالی کملی والے دے پیراں چ رہی اے نا، مسلمان اوہدی شبیہ بنا کے نا جھنڈے وچ تے اوہنوں مسیت تے لا لیا۔ لایا نا شاہ جی؟ اوہ سبز رنگ دا جھنڈا میں گڈی وچ رکھیا اے۔ سبز رنگ دا جھنڈا اے، وچ سرکار محمد مصطفیٰ دی نعلین اے۔ پھس گئے میرے اگے ساویاں پگڑیاں والے۔ اوہ 16، 17 مولوی، میں اک تھاں مجلس پڑھی، سرگودھے لگے بیٹھے۔ میں کہیا، اج جنیوں قابو آئے ہو۔ میں کہیا، کیوں جتی بنائی جے؟ انہاں کہیا، جی ہم چاہتے تھے کہ ہم نعلین مصطفیٰ کا حق ادا کریں۔ میں کہیا، لکھ لعنت، محمد دی جتی دا حق ادا کردے او، محمد دی دھی دا حق ادا نہیں کردے۔ مولا تہانوں سلامت رکھے بھائی، آباد رہو، مولا تہانوں وسدا رکھے۔ حیدری آ جی۔ لو جی، گنویں صدقہ 12 دا، 12 جملے نیں، نوٹ کر لو، آہ انگلیاں تے گن لو، پوٹیاں تے، 12 جملے۔ 12ویں جملے تے میں اوتھے ہونا تے ضیغم شاہ منبر تے ہونا اے۔ ایہہ سر کتھے ہوندا اے؟ ایتھے۔ جتی کتھے ہوندی اے؟ پیراں وچ۔ جدوں جناب جبریل پاک پیغمبر نال معراج تے گئے نیں، گئے نیں نا؟ او بولو خدا دا واسطہ جے شیعہ، تہاڈے تے معصوم دا فرمان اے، جیہڑا جسمانی معراج دا قائل نہیں، اوہ کافر اے۔ معصوم دا فرمان اے میرے مولا دا کہ جیہڑا پاک محمد دے جسمانی معراج دا منکر اے، اوہ کافر اے۔ توجہ ہے؟ گئے نیں نا؟ گئے نیں۔ جناب جبریل گئے نیں نا؟ اک مقام تے، علماء کولوں سنیا تے کتاباں چ پڑھیا، اک مقام سی، اوہنوں غالباً لاہوت آکھدے نیں۔ قبلہ صاحب، ایہہ عالم ناسوت اے، اتے عالم برزخ اے، اتے عالم لاہوت اے۔ ایتھوں نال گئے نیں جناب جبریل، ایتھوں نال عالم ناسوت چوں، برزخ چوں لاہوت دی حد تے نا جناب جبریل آکھیا، لے وی سوہنیا، میں پور باش، تسی جانو تے تہاڈا معراج جانے۔ ہن میں، تساں داد دینی اے، قمی صاحب کول دعا لینی اے۔ جناب جبریل چاچا جی جتھے رک گئے نیں نا، جتھے جبریل دی حد مک گئی اے، اوہ اے جبریل دی حد۔ جتھوں جتی نال گئی اے نا، اوہ جتی لامحدود اے۔ کمال ہو گئی اے بھائی، سلامت رہو۔ جبریل کاہدا بنیا اے؟ بولو، شرماندے کیوں؟ اس گل تے پرچہ ہو جانا اے؟ کاہدا بنیا اے؟ میں چاچا جی کئی واری نا مصلے عبادت تے بیٹھیا گھبرا جانا۔ ایہہ کیویں دا نور اے جیہڑا آپ تھلے رہ گیا، جتی اتے لگی گئی اے؟ توجہ ہے؟ فیر مینوں کتاباں چوں لبھیا کہ نور دیاں وی 12 قسماں نیں۔ جبریل ہور قسم دا نور اے، علی ہور قسم دا نور اے۔ قرآن پاک دی قسم اے، قبلہ صاحب دی موجودگی وچ، علی ہور قسم دا نور اے، جبریل ہور قسم دا نور اے۔ جیہڑا جبریل نور ہو کے